احباب، تقریباً سارے آگاہ نے اس بات تو کہ اے پاکیزہ محفل شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم قریب ہی 20 لین تے رحمان پورے دے اندر ایک گلی دے اندر منعقد کی گئی، اور آج یہ محفل اپنی اس مسجد کے اندر انعقاد پذیر ہے۔ وہ دی وجہ کہ الحمدللہ زمانہ اس بات تو واقف ہے اور اس حقیقت نو جھٹلایا نہیں جا سکتا کہ اہل حدیث وہ لوگ نے جنہ دی دعوت پیغمبر والی دعوت ہے، جنہ دی دعوت قرآن اور حدیث دی خالصتاً دعوت ہے، اور مشرکین مکہ دے پیروکار اس بات تو ڈردے نے جن مشرکین مکہ ڈردے سے کہ آن والیاں نو روکیا جاندہ کتے محمد دی صلی اللہ علیہ وسلم گل نہ سن لیا جے گل کسی نے سن لئی تے او محمد دا ہو جائے گا۔ الحمدللہ اے جماعت امن دی دعوت دین والی، پیار اور محبت دی دعوت دینا کول شر پسندی، فتنہ، فساد اسی الحمدللہ پسند نہیں کر دے، ایسے ہی شر تو بچ دیا ہویا اسی الحمدللہ ہون بھی کامیاب۔ اللہ نے ایک کامیابی ساڑھے واسطے لکھ دیتی ہے، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی ولو کرہ المشرکون۔ تو میں اپنے آن والے معزز مہمان خطیب پاکستان، ترجمان مسلک حق اہل حدیث حضرت مولانا الیاس مدنی صاحب نو دعوت دیاں گا۔ وہ خطاب فرمان جناب حضرت مولانا الیاس مدنی صاحب۔ تھوڑا چھوٹا کر دو۔ السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما كان اللہ لیعذبهم وانت فیہم وما كان اللہ معذبهم وهم يستغفرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك
إنك أنت العليم الحكيم سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا سونے نبی دا آدم تو عیسیٰ سارے پیغمبر پچھے کھڑے نے اقصیٰ دے اندر پچھے کھڑے نے اقصیٰ دے اندر من لئی امامت اللہ اکبر من لئی امامت اللہ اکبر نبیاں دی صف دا چنیا امام سونے نبی دا سونے نبی دا چن دے ٹوٹے کر کے وخاوے پانی دا برتن چشمہ بناوے پتھراں نو سونا کلمہ پڑھاوے پتھراں نو سونا کلمہ پڑھاوے ساقی پلاوے کوثر دا جام سونے نبی دا سونے نبی دا طائف دے لوکاں پتھر وسائے پنڈا لہو وچ بھجیا پیائے پنڈا لہو وچ بھجیا پیائے زخماں دے بدلے دیندا دعائے زخماں دے بدلے دیندا دعائے پھلاں دی بارش جس دا کلام سونے نبی دا پیارے نبی دا محشر نو یوکھا بخشش دا موڑے مینو ڈراں دی عملاں دی تھوڑے مینو ڈراں دی عملاں دی تھوڑے کملی والے دی شفاعت دی لوڑے کملی والے دی شفاعت دی لوڑے الیاس اس دا ادنا غلام سونے نبی دا پیارے نبی دا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں اور بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت محترم بھائی بلال صاحب اور انہاں دے رفقا جنہاں نے آج دے اس پروگرام دا اہتمام و انتظام کیتا ہے
اس مسجد دے امام و خطیب محترم مولانا قاری رضوان صاحب حفظہ اللہ، تسی جننے احباب تشریف فرما ہو ساڑی جامع مسجد مبارک اہل حدیث دے نائب خطیب اور امام محترم قاری نعیم الرحمان صاحب تشریف لے آئے نے، اسی طرح مولانا عبداللطیف صاحب حفظہ اللہ، محترم بھائی مولانا اسد اللہ صاحب، حلقہ امام ابن قیم مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران، اللہ تعالیٰ تمام دی محنت کاوش نو اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے۔ حضرات ذی وقار، ساڈے تے ایک اعتراض اٹھایا جاتا ہے کہ یہ جڑے وہابی لوگ نے یہ بے مرشدے نے، انہاں دا پیر ہی کوئی نہیں۔ کیوں جی؟ آخر جی کسی دی بیعت ہی نہیں ہوئے، کسی دے لڑ لگے ہی نہیں۔ تسی لوگاں کو سندے رہندے ہو، لوگ اپنے اپنے پیراں، اپنے اپنے مرشداں، اپنے اپنے لیڈراں دے قصیدے تواڈے سامنے پڑھتے رہندے ہیں۔ اج میں تانوں دساں گا کہ ساڈا پیر کون ہے۔ اج میں اپنے پیر دا قصیدہ سنانا تانوں، اور یاسر ٹاؤن دے باسیو اللہ دی قسم ہے، ساڈے پیر دی مثل کائنات دے رب نے ہور بنایا ہی کوئی نہیں تے کسے ماں نے جایا ہی کوئی نہیں۔ اسی لاڑی اس سونے دا پھڑیا ہے، اسی بیعت ہی اس سونے دے ہوئے ہاں جدے ورگا اللہ نے بنایا ہی نہیں۔ میرے پیر میرے مرشد دا نام نامی ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اگر ہن انج دا کوئی ہے تو پھر لے آؤ کڈ کے۔ اگر کسی کو انج دا مرشد ہے وے تو پھر مقابلے اندر آ جائے تو ماشاءاللہ جی ایویں مومبتیاں ہی لئی پھردا ہے تو پھر سورج دا مقابلہ نہیں ہو سکتا۔ آؤ ذرا توجہ فرماؤ، لوگوں کو تسی سنے نے اپنے پیران دیاں کرامتاں اور پیران دیاں برکات، آج میں تانوں اپنے پیر دیاں برکتاں سنانا۔ میرے آقا، میرے مرشد، میرے مولا، میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ نے مجسمہ برکات بنایا۔ حضور سر دے واڑاں تو لے کے پیراں دے ناخناں تک رحمت ہی رحمت اور برکت ہی برکت۔ دنیا بڑے تو بڑا لیڈر، بڑے تو بڑا مرشد، تسی ویکھ لو لوگ بڑا ادب احترام کردے نے، بڑا پیار کردے نے، بڑی محبت کردے نے، پر کدی ویکھیا جے بھی کسے نے اپنے مرشد دے وال ہی سنبھال کے رکھ لے ہون؟ کدی ویکھیا جے کہ کسے نے اپنے مرشد دا پسینہ ہی بوتل وچ پا کے رکھ لیا ہوئے؟ کدی ویکھیا نے کسے نے اپنے مرشد دا لعاب ہی اپنے ہتھاں تے چک لیا ہوئے؟ مگر انج دے منظر اج میں تینوں وکھانا۔ میرے محبوب دے مریداں نے اے سارے کام کیتے۔ میں تاڈے سامنے بالترتیب نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جسم دے مختلف اعضاء دیاں برکتاں بیان کرانگا۔ حضور مجسمہ برکات نے، اور میں نہیں کہہ رہا، اے اللہ دا قرآن کہہ رہے۔ آؤ ذرا توجہ فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ۔
اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. نبی پاک دا وجود باعث برکت میرے پیغمبر دا وجود پاک رحمت دا منبع برکت دا منبع. غور کرے آجے توجہ کرے آجے فیصلہ بادیو. اللہ تعالیٰ میرے نبی نو پتہ ہے کی کہہ رہے نے. فرمایا سونیا اینا لوگاں نو دس دے پہلے ذرا شان نزول تے غور کرو گل سمجھ اندر آ جائے. مشرکین مکہ نو جدوں میرے پیغمبر نے عقیدہ توحید دی دعوت دیتی اور نبی پاک نے دسیا لوگو میں اللہ دا رسول ہاں رب دا سچا رسول ہاں. اے جڑے تسی لات منات تے عزا دی پوجا کر دے جے اے ایویں مورتیاں نے اے کسے کام دیاں نہیں. تے مشرکین مکہ ابو جال بالخصوص انہوں نے اللہ کو دعا کرنی شروع کر دیتی. اللہ سونیا واقعی اگر ساڈا باپ دادا جہالت تے سی اسی جہالت تے ہاں تے نبی پاک علیہ السلام اے عبداللہ دا لخت جگر محمد صلی اللہ علیہ وسلم واقعی تیرا سچا نبی ہے تے پھر تو ساڑے تے عذاب نازل کر دے سانو نیست و نابود کر دے سانو برباد کر دے. اللہ تعالیٰ نے آیت کریمہ نازل کی تھی. فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ. اللہ رب العالمین فرماندے نے سونیا اینا لوگاں نو کہہ دے جدوں تک تہاڈا وجود برکت والا انچ موجود ہے اللہ تعالیٰ اینا تے عذاب نہیں گلائے گا. جدوں تک تسی اینا اندر موجود ہو جدوں تک تہاڈی موجودگی اینا اندر ہے اینا تے عذاب نہیں آئے گا کیونکہ میرے پیغمبر دا وجود ایڈا برکت والا ہے. اللہ اکبر. جتھے حضور دا وجود ہوئے اوتھے اللہ دا عذاب نہیں آیا کردا اوتھے ٹینشنہ نہیں آیا کردیاں. حضرات محترم تسی حدیث سنی ہونی علماء دے کولوں نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دے قریب دجال آئے گا. دجال پوری دنیا دا چکر لا لوے گا پوری دنیا دے لوگاں نو گمراہ کرن دی کوشش کرے گا تے اکثریت نال لوگوں دے چانسے اندر آ جان گے ہر پاسے پھیل جائے گا. مگر اے جڑا دجال بے ایمان ہے اے نہ مکے جا سکے گا نہ مدینہ طیبہ جا سکے گا. جان دیو کس واسطے مکے اندر بیت اللہ موجود ہے تے محمد اندر جناب مدینی اندر محمد الرسول اللہ موجود ہے صلی اللہ علیہ وسلم. نبی پاک دا جسم اطہر روضہ رسول دے اندر مدینہ طیبہ اندر موجود ہے. حضور دے وجود دی برکت ہے. اے جڑا اللہ اکبر خناس آئے گا اے سارے لوگاں نو ورگلائے گا مگر مدینے نہیں جا سکے گا. نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اکبر اے مدینے نہیں داخل ہو سکے گا. اے برکت نبی پاک دے وجود دی اے عظمت میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی. اللہ دے قرآن دے ایک دوسرا مقام سنیا جے. اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین. اللہ فرماتے نے اسی اپنے پیغمبر نو رحمت للعالمین بنا کے بھیجیا یعنی جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجی آئے. میرے محبوب رحمت بن کے آئے. جتھے نبی پاک دا ڈیرا لگیا جتھے نبی پاک تشریف لے آئے اوتھے رحمتیں رحمتاں تے برکتیں برکتاں نازل ہوئیاں نے. حضور ہے ہی مجسمہ برکات نے. اللہ دے قرآن دا تیسرا مقام سنیا جے. اللہ فرماتے نے انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اللہ تعالیٰ فرماتے نے سونیا اسی تانوں کوثر عطا کیتا ہے اسی تانوں حوض کوثر دی ملکیت عطا کر دیتی ہے. حضرات محترم
اس آیت کریمہ دی تفسیر دے اندر مفسرین نے لکھیا ہے حوض کوثر اللہ نے عطا کیتا ہے، مگر اس آیت کریمہ تو مراد صرف حوض کوثر نہیں۔ محدثین لکھ دینے احمدین فرمایا انا آتینا کل کوثر، اللہ تعالیٰ نے پتہ کیا ہے سونیا اسی تانوں خیر کثیر عطا کیتا ہے، خیر کثیر دا مالک بنایا ہے، یعنی کثرت دے نال برکتاں عطا کیتیاں نے، کثرت دے نال رحمتاں عطا کیتیاں نے۔ اے میرے پیر دی عظمت تے شان ہے، توجہ کرے جے، غور کرے جے، میرے پیر جے آ جگتے کوئی پیر وخا مینو، میرے پیر جے آ جگتے کوئی ہور وخا مینو، میرے پیر جے آ جگتے کوئی ہور وخا مینو، جیڑا بول تے بن جاوے، جیڑا بول تے بن جاوے قرآن وخا مینو، میرے پیر جے آ جگتے کوئی ہور وخا مینو، انگلی میرے پیر دیے پئی چن نو چیر دیے، انگلی میرے پیر دیے پئی چن نو چیر دیے، جدا لب بھی شفا ہووے، جدا لب بھی شفا ہووے، او زبان وخا مینو، میرے پیر جے آ جگتے کوئی ہور وخا مینو، میرے پیر جے آ جگتے کوئی ہور وخا مینو، کوئی ہور وخا مینو، غم خار او سبیاں دا سردار او نبیاں دا، غم خار او سبیاں دا سردار او نبیاں دا، نبیاں دا بھی بن جاوے جو امام وخا مینو، میرے پیر جئی جگتے کوئی شان وخا مینو، کوئی شان وخا مینو، گھر بار بھی پاکیزہ جدے یار بھی پاکیزہ، گھر بار بھی پاکیزہ جدے یار بھی پاکیزہ، ابو بکر عمر حیدر عثمان وخا مینو، میرے پیر جئی جگتے کوئی شان وخا مینو، اچھی ذات نبی دیے سچی بات نبی دیے، جس دی تعریف کرے، جس دی تعریف کرے قرآن وخا مینو، میرے پیر جئی جگتے کوئی شان وخا مینو، اللہ اکبر، میں صدقے قربان جاواں، نبی پاک علیہ السلام مجسمہ برکات نے جتھے سونے دا پیر ہوندا ہے اوتھے خیر ہوندی ہے، جتھے نبی پاک ہوندے نے اوتھے برکتاں ہی برکتاں تے رحمتاں ہی رحمتاں ہوندیاں نے۔ میرے پیغمبر میں عرض کیتا ہے سار دے والاں تو لے کے پیران دے ناخنہ تک حضور برکت ہی برکت اور رحمت ہی رحمت نے۔ آؤ ذرا توجہ کرے آجے، آپ گل زلفاں تو شروع کرنے آ، میرے پیغمبر دیاں زلفاں برکت والیاں، ایتھے اللہ اکبر بندہ حمام تے جائے او بندہ وال کٹ دائے، اللہ اکبر حجامت بنا دائے، او دے بعد او جڑے وال نے اگر سیٹ تے پے ہون دوسرا بندہ اتھے بیٹھن واسطے تیار نہیں، بھائی پہلے صفائی کرنا
اے وال سارے سمیٹ کے باہر سٹ پھر میں بیٹھ کے حجامت کرواواں گا۔ اللہ اکبر، سکا بھرا بھی ہوے پھر بھی بندے کہندے نے اے سن میرے پیغمبر دے والاں دیاں برکتاں، حضور دیاں زلفاں پیاریاں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے بڑے خوبصورت وال رکھے سن۔ حدیث پاک اندر آندا ہے یا تے میرے پیغمبر انہاں کناں دے لوواں دے برابر میرے پیغمبر زلفاں رکھیا کر دے، یا پھر کندھے دے برابر نبی پاک دیاں زلفاں ہوندیاں۔ تے اللہ دے نبی اگر وال کٹاندے یا تے نبی پاک علیہ السلام بالکل چھوٹے چھوٹے وال کرا کے اور بالکل برابر وال رکھیا کر دے۔ اللہ اکبر، اگوں تے پیچھوں برابر وال ہوندے۔ اے ساڈے طرح جویں اج پٹھے جے چیر اسی سائڈ تے کڈ لینے ہاں تے ادھروں جناب ساری کٹنگ کرا لینے ہاں، انج نہیں نبی پاک علیہ السلام دی کٹک سی۔ حضرات محترم غور کرے اجے، توجہ کرے اجے، تے کچھ بندے میں انج دے ویکھے نے انہیں ایڈے ایڈے وال رکھے ہوندے نے کہ پتہ ہی نہیں لگدا اے بی بی ٹری جاندی ہے یا مرن ٹریا جاندا ہے۔ نبی پاک دی سنت اپناؤ، میرے نبی دا طریقہ اپناؤ۔ حضور نے زلفاں رکھیاں تے کناں دی لو دے برابر، آپ نے زلفاں رکھیاں تے کندھیاں دے برابر، یا پھر آپ نے چھوٹے وال برابر برابر رکھے نے۔ اللہ اکبر، آپ دیاں زلفاں دی بناوٹ۔ اگلی گل تے غور کرے اجے مسلمان بھائیو، میرے پیغمبر علیہ السلام دیاں زلفاں کڈیاں پیاریاں اور کڈیاں بابرکت نے۔ اللہ اکبر، سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے کہ میں نبی پاک علیہ السلام دے کچھ وال مبارک، کچھ داڑھی مبارک دے بال سن تے کچھ سر مبارک دے بال سن، میں انہاں نوں سنبھال کے رکھیا، میں پانی وچ بھگو کے رکھیا کردی سی، تے جدوں کسے بچے نوں نظر بد ہو جاندی سی یا کسے دا بچہ بیمار ہو جاندا سی تے میں نبی پاک دیاں زلفاں والا پانی انہوں پلا دیندی، اللہ انہوں شفاواں دے دیندا سی۔ میرے پیغمبر دیاں زلفاں وچ بھی اللہ نے شفا رکھی ہوئی ہے۔ میرے پیغمبر دیاں زلفاں بھی ایڈیاں برکت والیاں نے۔ دوسری روایت تے غور کرے اجے، سیدنا حضرت اللہ اکبر خالد بن ولید رضی اللہ تعالی عنہ، جنگ یرموک دا موقع ہے، انج اللہ دے دشمناں نال لڑائی کیتی جا رہی ہے تے لڑدیاں لڑدیاں سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دے آپ دے سر مبارک تے ایک ٹوپی سی، وہ ٹوپی جڑی ہے نا لڑدیاں لڑدیاں کتے گر گئی تے حضرت خالد بن ولید تلاش کرن لگ گئے، ملی نہیں تے آپ پریشان ہو کے بیٹھ گئے نا۔ صحابہ کہندے نے کی بنیا جناب خالد بن ولید، تسی تے کدی تھک کے نہیں بیٹھے، بڑے شیر جوان جے، آج کی بنے ہیں دشمن نے چڑھائی کیتی ہوئی ہے تے تسی بیٹھ گئے، اگر تو آڈے رنگا دلیر بندہ بیٹھ جائے گا تے پھر باقی کی کریں گے؟ تے حضرت خالد بن ولید رضی اللہ عنہ فرماندے نے اصل دے اندر میرے سر دی ٹوپی گم ہو گئی ہے تے میں ہوں دی تلاش اندر ہاں۔ انہوں نے کہا جی ٹوپی دی کیڑا ایڈا وڈا مسئلہ ہے، اسی تانوں ٹوپی اور لے دیاں گے تے تسی انج کرو نا جناب خالد اگے بڑو جنگ دے اندر حصہ لو۔ آندے نے نہ جنی دیر تک میری ٹوپی نہیں مینوں دتی جائے گی لب کے اتنی دیر تک میں جنگ وچ حصہ نہیں لواں گا۔ صحابہ تلاش کرن لگ گئے نے، مٹی دے وچوں ٹوپی برآمد ہو گئی ہے، مل گئی ہے، آپ نے انہوں چاڑ لے آئے تے اونجی اپنے سر تے رکھ لے آئے، اللہ دے رستے چ لڑنا شروع کر دیتا ہے۔ حضرات محترم جنگ دا موقع ختم ہویا تے صحابہ کہن لگے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ، جناب خالد آج تسی عجیب ماجرا کیتا ہے، اگے تے تسی انج کدی نہیں کیتا، بڑے دلیر ہو، بڑے شجاع آدمی ہو۔ اے او نبی پاک دا صحابی ہے جنوں میرے پیغمبر نے سیف اللہ دا لقب دیتا ہے، اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار، تے جس میدان چتر جاندے نے اللہ تعالی فتح عطا کر دیندے نے۔ کسے میدان وچوں حضرت خالد بن ولید ناکام نہیں کدی لوٹے، اے اللہ دا آپ تے خاص فضل اور احسان ہے۔ تے انہاں جدوں پوچھیا نا فرمایا ٹوپی دی وجہ کر کے بیٹھ گئے، گل کی ہے ٹوپی اندر؟ فرماندے نے او میرے یارو نبی پاک علیہ السلام نے ایک دن حجامت بنوائی نا تے نبی پاک دیاں زلفاں دے وال مختلف صحابہ نے پکڑ لے سنبھال لے تے کچھ وال میرے حصے اندر بھی آ گئے تے میں او والا محفوظ کرنے واسطے اپنی اس ٹوپی دے کپڑے دے اندر سلائی کر کے رکھ لے، اے ٹوپی میں سر تے رکھنا وا تے نبی پاک
دے زلفاں دی برکت ہے میں جس میدان چ بھی یہ والا والی ٹوپی پا کے اترے ہاں اللہ نے مینوں فتح یاب کر دیتا ہے میرے پیغمبر دیاں زلفاں ایڈیاں عظمت تے شان والیاں نے اللہ اکبر